حضرت زمان مکے دے وچ آئے نے تے مکے دے وچ جس دن پہنچے نے تے مشرکین دے نال ہوئی آپ دی ملاقات مشرکین کہن لگے کہ اے زمان تو مکے دے وچ دے نال جائے جے نال چاہے جا کے ملاقات کر لے جے نال تیرا دل کرے او دے نال جا کے تو کھانا بھی کھا لینا ہے جے نال تیرا دل کرے جا کے تو بیٹھک بھی کر لینی ہے لیکن اوتھے محمد دے نال آ کے او دے نال جا کے ملاقات نہیں کرنی او جڑا اس نوں جان کے ویکھدا ہے پھر او تے ہو کے رہ جاندا ہے مسلمان حضرت زمان کہندے نے کہ وجہ کی ہے او کہن لگے زمان معاذ اللہ انہاں دے اوتے جنہاں نے سایہ کیتا ہے حضرت زمان کہن لگے آپ نے ہل تک کلمہ نہیں سی پڑھیا آپ دے دل دے وچ خواہش پیدا ہوئی کہ میرا تے کام یہی ہے میں لوگوں دے اوتے جنہاں دا سایہ اتار لواں پتہ نہیں میری وجہ تو انہاں نوں فائدہ ہو جائے مسلمان او کہندے نے انہاں دے دل دے وچ خواہش پیدا ہوئی کہ اس تو پہلے تے پتہ نہیں انہاں دے نال ملاقات نہ کراں لیکن ہن تے جا کے میں ملاقات ضرور کرنے ہے او مسلمان حضرت زمان چلنے نے چلدیاں میرے آقا دی بارگاہ دے وچ پہنچے نے میرے آقا دی بارگاہ پہنچے نے تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام پہ نفل ادا کرتے ہیں دوروں ہی بتوخال مکھ ویکھیا واللیل دیاں زلفاں ویکھیا نے دوروں ہی علم نشرح دا سینہ ویکھیا ہے او تاسین دا سرا ویکھیا ہے مسلمان تے ویکھ کے دوروں ہی سمجھ گئے او ایڈے سونے مبتلا ایڈے سونے چہرے والا او کدی جھوٹا نہیں ہو سکدا آپ چلدے آقا دی بارگاہ دے وچ آئے نے آقا دے کول آئے نے آ کے عرض کرن لگے قبلہ مینوں لوکاں نے دسیا ہے مینوں مشرکین نے دسیا ہے لوکاں نے دسیا ہے معاذ اللہ تواڈے اوتے جنہاں نے سایہ کیتا ہے میں تواڈے تو جنہاں دا سایہ اتارنا چاہندا ہاں میرے آقا نے فرمایا یہ علاج کیویں کرے گا عرض کرتے نے آقا میں اپنے جنتر منتر پڑھاں گا میرے آقا نے فرمایا سماد تو اپنے جنتر منتر اپنے کول رکھ میرے آقا نے رب دی حمد و ثنا بیان کیتے ہیں پڑھتے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ رب دی حمد و ثنا بیان کیتے ہیں حضرت زمان کہندے نے آقا میں بڑے بڑے عربی شاعراں دے شعر بھی سنے نے او میرے دل نوں ایڈا سکون نہیں آیا جڑا سکون اس نوں سن کے آیا ہے لہذا پتہ چلدا ہے ایک کلام کسے بندے دا نہیں کسے بندے دا نہیں ہو سکدا ایک کلام خالق نہیں ہو سکدا ہے عرض کردے نے ہاتھ جوڑ کے آقا ایک دفعہ پھر رب دی حمد و ثنا بیان کر دیو میرے آقا نے ایک دفعہ پھر رب دی حمد و ثنا بیان کیتی ہے حتیٰ کہ 3 مرتبہ آپ کے سامنے رب دی حمد و ثنا بیان کیتی ہے مسلمان 3 مرتبہ رب دی حمد و ثنا سنن کے بعد حضرت زمان نے آپ کے حق دیتا ہے جب مسلمان ہو گئے کلمہ پڑھ کے او مسلمان ذرا غور کر لائے حضرت زمان سے سوچ کے آئے سن آپ کا فائدہ سوچ کے آئے سن کہ میں جمع کرتے جا کے معاذ اللہ انہاں دے تو جنہ دا سایہ اتارنا گا انہاں دا فائدہ ہوئے گا مسلمانوں اتنے دنیاوی فائدہ ہے میرے آقا نے انہاں نے کی عطا کیتا ہے اس زمان جڑے پہلے جہنم دے رستے تے پہ چلدے سن او جڑے پہلے جہنم دے رستے تے پہ چلدے سن میرے آقا نے جہنم دے رستے تو آپ نو ہٹا کے میرے آقا نے آپ نو جنت دے رستے تے چلا دیتا آپ نو جنت دے رستے تے چلا دیتا ہے مسلمان بہت بڑی گل ہے اگلی گل تے غور کرنے ہے حضرت زمان واپس گئے ہون گے او مشرکین دے نال جا کے ملاقات نہیں ہوئی ہوے گی انہوں نے پوچھیا ہوے گا میرا وجدان کہتا ہے انہوں نے پوچھیا ہوے گا زمان اسد نمنا جو کہتا سی تو اوتھے جا کے ملاقات نہیں کرنے تو میٹھے محمد دے نال ملاقات نہیں کرنے تینوں دسیا جو سی جڑا انہوں نے ویکھدا ہے پھر انہاں تے ہو کے رہ جاندا ہے آپ نے کہا